بسم اللہ الرحمن الرحیم۔ جناب چوہدری صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام جناب ڈاکٹر صاحب۔ سر، اج نا اسیں اپنے وی لاگ دے وچ لوکل جیہڑی ساڈی سیاست آ، کجھ اوہتے تجزیہ کرنا اے۔ تے اج اپنے ناظرین نوں اسیں ایہہ وی دسنا اے کہ اج جناب چوہدری شاہد صاحب، سینئر تجزیہ نگار، اس گل تے ذرا غور فکر کرنی اسیں۔ تے تسیں سانوں اس چیز دے متعلق دسو کہ ایہہ جیہڑی ساڈی لوکل سیاست، چوہدری احسان صاحب آ، اوہناں دا پی ٹی I دے وچ ایس ٹائم کی ورک آ اور اوہناں دی سیاسی صورتحال کیسی اے؟ جی ڈاکٹر صاحب، سجناں تے متراں دی نظر۔ ہاں جی۔ ایہہ ڈاکٹر احسان دا سجنو گل ہو رہی آ، پی پی 247 چوہدری احسان۔ جی جی۔ پی پی 247 بہاولپور پنجاب دا حلقہ اے، منڈی یزمان توں۔ جی جی۔ ایہہ چوہدری احسان پہلے وی ایم پی اے سی۔ ہاں جی۔ ایہہ کاف لیگ دے وچ سن۔ ہاں جی، ہاں جی۔ کاف لیگ دے وچ جدوں دراڑاں پئیاں، چیمہ صاحب الگ ہو گئے چوہدری شجاعت نال۔ صحیح اے۔ تے چوہدری پرویز الہی علیحدہ ہو گئے۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہہ چوہدری احسان تے ڈاکٹر افضل، پی پی 248 حلقہ، اوہ وی یزمان دا، بہاولپور دا، ایہہ پرویز الہی دے نال کھڑے ہو گئے۔ ایہناں نے عدم اعتماد دا ووٹ وی پرویز الہی نوں دتا۔ پرویز الہی نال ڈٹ کے کھڑے رہے۔ جدوں ڈٹ کے کھڑے رہے تے اسمبلی ٹٹ گئی تے ایہناں نے اپنے گل دے وچ مفلر پا کے پی ٹی I دے، باقاعدہ پی ٹی I شمولیت دا اعلان کر دتا۔ اعلان کر دتا۔ تے فیر ایہہ خان دے سپاہی بن گئے۔ ہاں جی۔ تے ہوا ویسے ہی خان صاحب دی عام سی، چلدی پئی سی۔ بالکل۔ جدوں ہوا زوراں تے سی، کیونکہ چولستان دے ٹبیاں تک تے آواز چلی گئی۔ بالکل۔ اس توں پہلے ایتھے ورک میڈم فرزانہ کردی پئی سی، حاکم رندھاوا کردا پیا سی۔ صحیح۔ تے چوہدری بشارت رندھاوا کردا پیا سی۔ صحیح ہو گیا۔ ایہہ بشارت رندھاوا تے حاکم رندھاوا چاچا بھتیجا نیں۔ ہاں جی، ہاں جی۔ اوہ وی کینڈیڈیٹ نیں۔ حاکم رندھاوا تے ایم این اے دا کینڈیڈیٹ آ نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ تے انشاءاللہ سیٹ ون کرے گا۔ تے میڈم فرزانہ دا بہت ورک رہیا ایتھے۔ صحیح۔ اوہ کیتا کرایا ورک جیہڑا، اوہدا وی فائدہ ملیا۔ ہاں جی، ہاں جی۔ ایڈوانٹیج ملیا چوہدری احسان نوں۔ ہاں جی۔ فیر چوہدری احسان ڈٹ کے مقابلے چ چیمہ صاحب دے خلاف کھڑا ہو گیا۔ صحیح۔ جدوں کھڑا ہو گیا تے پی ٹی I نے اوہنوں نامزد کرتا اس حلقے چوں، پی پی 247 چوں۔ ہاں جی۔ اوہناں نے کاغذات نامزدگی وی جمع کراتے، جیہڑا کہ کہندے متوقع الیکشن آ، جیہڑا چانس نہیں نظر آ رہیا ہون دے۔ ہاں جی، ہاں جی۔ تے جدوں وی ہونا آخر، تے اوہناں دا پلڑا جتھے تک دیکھو نا، بڑا بھاری ہو گیا۔ ہاں جی، ہاں جی، اوہ پی ٹی I دے پینل توں لڑدے پئے تے سمجھو 100% جیہڑے انشاءاللہ 100% کنفرم آ۔ ہاں جی۔ 100%، کیونکہ پی ٹی I ساری گلاں بھلا کے تے اوہناں نال کھڑے ہو گئے نا۔ بالکل۔ اوہدا ساتھ ہو گئے نیں نا۔ تے سر، میں اک ہور سوال کرنا تہاڈے نال کہ چیمہ صاحب دی سیاست، طارق بشیر چیمہ صاحب دی سیاست تے چوہدری احسان صاحب دی سیاست جیہڑی اے، ایہہ ہن ایس ٹائم کس حالت وچ آ؟ ایہناں وچوں کیہڑا پلڑا بھاری؟ اوہناں دے پلڑے توں حساب لاؤنا کوئی مشکل نہیں۔ صحیح اے۔ اوہناں نوں دیکھنا، پرکھنا کوئی مشکل نہیں ہیگا۔ ٹھیک ہو گیا۔ تسیں ویکھو کہ چوہدری احسان نے پی پی 247 چوں الیکشن دے کاغذ جمع کرائے۔ ہاں جی۔ تے پی پی 248 چوں ڈاکٹر افضل نے کرائے ایم پی اے واسطے۔ ایداں ہی۔ اک منسٹر ہو کے، وفاقی منسٹر نیں چیمہ صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہناں دا بڑا قد آ سیاست چ۔ بالکل۔ بڑا ناں آ۔ بڑا ناں جی۔ تے مقابلے چ آ کے کاغذ جمع کرائے نیں اوہناں نے چوہدری احسان دے وی۔ بالکل۔ تے اور چوہدری افضل دے، کہندے دوناں حلقیاں چوں میں لڑاں گا۔ صحیح۔ جدکہ چاہیدا سی چیمہ صاحب اپنے پتر نوں لے آؤندے نا۔ ہاں جی، ہاں جی۔ تے چلو رہ وی جاندا تے کوئی گل نہیں سی، چیمہ صاحب خود مقابلے چ آئے نیں۔ بالکل، بالکل، ایہہ سر۔ تے ایہہ بوکھلاہٹ دا ہی تے بوکھلاہٹ دا۔ کیونکہ vote P T I دا آ، پی ٹی I دا اک ہوا چل گئی ہوئی اے۔ ہاں جی۔ دیکھو نا، ڈیرہ غازی خان ضمنی الیکشن ہویا، جتھے سارا ہی قبائلی علاقہ۔ بالکل، بالکل۔ اوتھوں وی P T I set one کر گئی۔ اس واسطے چیمہ صاحب دا وی بڑا اک ناں آ، لیکن چوہدری احسان ایس ٹائم جیہڑا نا چھائے پئے نیں۔ چھائے پئے نیں۔ بالکل۔ تے اوہناں دے مقابلے چ جیہڑا ہے نا خالد ججا، ہاں جی۔ اوہ وی بڑا ٹف ٹائم دیوے گا، کیونکہ اوہدا وی ووٹ بینک ذاتی آ، بغیر پارٹی توں ہٹ کے اوہنے کم کیتا، ورک کیتا۔ لیکن اج جدوں پرویز الہی بنیا نا وزیر اعلیٰ، ہاں جی۔ تے چوہدری احسان تے ڈاکٹر افضل نے تے پنڈاں چ کنڈے کھڑکا کھڑکا کے سولنگ، نالیاں، سڑکاں دتیاں نیں۔ اوہ کم، لوک پنڈاں دے کم ہی تے چاہندے ہوندے نیں۔ بالکل جی، باقی چوہدری احسان صاحب دا سر ایس ٹائم the work جیہڑا اوہ انتہائی زیادہ اے۔ ہر بندے کول جاندے نیں، اوہدے دکھ درد نوں پچھدے نیں تے اوہ حل کرن دی 100% کوشش کردے نیں۔ چوہدری احسان نال اک دن ملاقات ہوئی، چوہدری احسان کہندا، سمجھن والے سمجھی جان گے، کہ جدوں پرویز الہی وزیر اعلیٰ بنیا نا پنجاب دا، ہاں جی، ہاں جی۔ تے اسیں چوہدری شجاعت نوں تے چیمہ صاحب نوں چھڈ کے ایہناں نال کھڑے ہو کے ووٹ دتے آ نا، ہاں جی۔ خان دے جھنڈے تھلے آئے آں تے سانوں پتہ وی اودوں ہی لگا وی اسیں ایم پی اے آں۔ بالکل جی۔ پہلے سانوں پتا ای نہیں سی اسیں ایم پی اے آں۔ ایم پی اے آں۔ تے اوہ ویسے وی ہر بندے واسطے ملنسار نیں۔ بہت اچھے آدمی نیں۔ تے بندیاں لئی دروازے وی کھلے نیں۔ ہاں جی، ہاں جی۔ تے سروے دے مطابق ایہہ ای آ کہ ٹف ٹائم جیہڑا نا، ٹف ٹائم اوہ دے گا ججا صاحب تے چوہدری احسان نوں تے چوہدری احسان ججے نوں۔ ججے نوں۔ ٹھیک آ۔ صحیح اے۔ تے چیمہ صاحب وی ایس حلقے چ آئے تے ہے نیں۔ ہاں جی۔ تے چیمہ صاحب نوں رائے تے ایہہ ای آ کہ اوہ این اے دا الیکشن لڑن، لیکن اوہ مقابلے تے آ گئے نیں تے دیکھو، ایہہ تے اللہ پاک نوں پتا آ، پرچی تے ای پتا لگنا نا۔ باقی مقصد ایس ٹائم پہلے کجھ نہیں کہیا جا سکدا کہ چیمہ صاحب۔ ہن سوشل میڈیا دا ڈاکٹر صاحب دور آ، دنیا بدل گئی۔ اوہ دور چلا گیا کہ جدوں لاہور توں آ کے اعتزاز احسن جت گیا سی ایتھوں، اوہ دور چلا گیا۔ پرویز الٰہی اوتھوں آ کے الیکشن ایتھے لڑیا سی، ویکھیا سی نا عوام نے کیویں غصہ کڈھیا سی۔ گل ایہہ آ کہ اوہ دور بدل گیا، سوشل میڈیا گھر گھر آ۔ اوہ ہن تے اللہ دے بندیا جیہڑا ڈیریاں جنگل چ رہندا بکریاں چارن والا، اوہنوں جا کے پچھو نا، ہاں جی، کہ سیاست کی کہندی آ، اوہدے دل چ وی عمران خان وڑ گیا ہویا۔ عمران خان وڑ گیا جی، بالکل 100% گل آ کہ ایس ٹائم سیاست وچ پی ٹی I دا جیہڑا سر رینکنگ وچ جیہڑی تلخ حقیقت آ نا، اوہ تلخ حقیقت ایہہ آ کہ پی ٹی I دے کارکناں دی جیہڑی پکڑ دکڑ آ نا، ہاں جی، ہاں جی۔ ایہہ نہیں ہونی چاہیدی۔ بالکل۔ پکڑ دکڑ دے نال ہوندا کی آ، اوہ جدوں ضمانت تے آؤندے نیں نا باہر تے اوہناں دا لوک ہاراں استقبال کردے نیں، اوہ بہت سارے لوک ہور متنفر ہو جاندے نیں۔ بالکل ایداں ای جی، ایہدے نال سمجھ کہ پی ٹی I نوں سپورٹ مل رہی آ تے اوہناں دے مخالفین جیہڑے آ اوہ مزید گر رہے نیں۔ گر رہے۔ تے چولستان دے وچوں وی اگر پی ٹی I جت جائے، ہاں جی، تے فیر عمران خان دی جت آ ہور۔ عمران خان دی۔ تے میں تے ایہہ وی ڈاکٹر صاحب سنیا، ہاں جی، ایہہ اندر دی گل آ، تہانوں آخری ایہہ بڑی خبر دے دیاں، ہاں جی، کہ میں سنیا چوہدری احسان صاحب دے کولوں، ہاں جی، کہ چیمہ صاحب ایتھوں ایم این اے دا الیکشن یزمان توں لڑ رہے نیں۔ اچھا، ٹھیک ہو۔ اک ملاقات دے وچ اوہناں نے دسیا کہ ساڈی فل کوشش آ کہ خان صاحب خود آ کے ایتھوں الیکشن لڑن۔ بہت ای زبردست اے جی، ایہہ بڑی اچھی انفارمیشن اے۔ تے ساڈے دیکھن سنن والیاں نوں ایہہ گل تے غور کرنی چاہیدی اے کہ چیمہ صاحب دے مقابلے وچ جیہڑے آ عمران خان صاحب لڑ رہے نیں تے انشاءاللہ امید اے اللہ دے گھر وچ 100% کہ جنے وی مخالفین نیں پی ٹی I دے، اوہ انشاءاللہ لوز کرن گے تے پی ٹی I انشاءاللہ ون کرے گی۔ جتے کوئی وی، ہاں جی، ووٹ پواؤ۔ ایہہ روز روز دا رولا مکاؤ۔ ہاں جی، لڑائی بہتر اے، دوسریاں چیزاں نالوں بہتر اے کہ سر سو الیکشن کرایا جاوے تاکہ جیہڑا وی جتے اوہ ساریاں سامنے آ جائے۔ ڈاکٹر صاحب، جتنا اوہنے ای آ جیہنوں پرچی پینی اے۔ پرچی پینی۔ اسیں تاں تجزیہ دیکھ سکدے آں اج تک دا، کل بدل سکدا، شامیں بدل سکدا، قوم دا کوئی پتا نہیں لگدا۔ بالکل، بالکل۔ تے ٹھیک اے جناب، انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ دوبارہ حاضر ہوواں گے، اودوں تائیں اللہ حافظ۔